اور دوست دین دی بنیاد میں مختصر گفتگو کرانگا، بڑا لمبا سفر کیتا ہے اور بڑی دیر دا لائن بچ بھی لگا، کثیر تعداد علماء دی تشریف فرما ہے۔ یقیناً اس اسٹیج تے گفتگو کرنا کسی نعمت اور انعام تو کم نہیں۔ دین دی بنیاد رب دی توحید ہے۔ بات سمجھ آ رہی؟ پنجابی کے کچھ اور بولا۔ دین دی بنیاد اللہ دی توحید ہے اور نبی دی ختم نبوت ہے۔ بندہ جتنے بھی عمل کرے، ساری رات کھلوتا رہے، کنویں دے اندر لٹک جائے، ابو جہل دی طرح سینکڑیوں حج کر بوے، جدو تک دے سینے دے اندر رب دی توحید نہیں، نبی نال محبت نہیں، او دا کوئی بھی عمل اللہ دے ہاں شرف قبولیت نو نہیں پہنچ سکتا۔ اللہ دی توحید دی سربلندی دی خاطر اللہ نے آدم علیہ السلام تو لے کے آمنہ دے لال تک انبیاء نے دنیا تے مابعوث فرمایا۔ ہر آن والا نبی پیغمبر رسول آ کے ایک محنت لے کے آیا ہے کہ سب کچھ کرنے والا کون؟ سارے بولو آدم دی دعوت دیکھو، نوح علیہ السلام 950 سال ایک کی محنت کرتے رہے کہ سب کچھ ہونے کا یقین، بولو بولو 950 سال کنی؟ اور لوگ دا جی کہندے نے جی یہ مولویاں دا اپنا عمل کوئی نہیں، انہاں دی گل تے بندہ عمل نہیں کردا۔ نبی نالو بڑی ذات جدی بات بھی آلہ، جدی ذات بھی آلہ، جدی محنت بھی آلہ، جدی شخصیت بھی آلہ، میرے دوست ہدایت کے دے اختیار دے اندر ہے۔ اللہ فرماتا ہے میں ہدایت دین تے آواں تے آسیہ نو ہدایت یافتہ کر دواں، فرعون دے گھر پیدا ہونے والی ہدایت کے دے اختیار دے اندر ہے۔ میں اگر توجہ رہی تے چند منٹاں دے اندر گفتگو کر کے اجازت چاہاں گا۔ ہدایت دین والا کون؟ آج لوگ کہندے نے جی سانو نہ نماز پڑھن دی لوڑ ہے، نہ جناب سجدے دی ضرورت ہے، نہ دین سکھن دی ضرورت ہے، ساڈے واسطے او پیر ہی کافی ہے جنہیں نہ کدی نماز نیتی نہ کدی قضا کیتی۔ لباس نبی جیسا نہیں، چہرہ نبی جیسا نہیں، کردار صحابہ جیسا نہیں، تقوی علی المرتضی جیسا نہیں، صبر حسین جیسا نہیں۔ اور دعویٰ یہ ہے کہ ساڈے واسطے سید دی سین نو ہی سلام ہے، ساڈے علاقے میں ایک اندر خدا دی قسم سلام انہوں ہے، او سید ہووے نہ ہووے، او سردار ہووے نہ ہووے، محمد دا غلام ہووے، رنگ دا پاواں کالا بلال ہووے، سلامتی اوزی ذات نو سجدہ پاواں سکھ گرانے چ پیدا ہووے، نام احمد علی لاہوری ہووے، پھر سکھ گرانے چ آیا۔ خدا دی قسم دی عظمت نو سلام انج دے ہوئے جدو دنیا تو گیا اللہ نے دی قبر تو جنتیاں خوشبوواں جاری کر دیتی۔ سید ہونا کمال ہے، سید ہونا، لیکن سید ہوئے سید حسین احمد مدنی جیسا،
سید ہوئے پیر عطا اللہ شاہ بخاری جیسا، سید ہوئے عبد القادر جیلانی جیسا، خدا دی قسم اس طرح دے سیداں دے پیران دے تھلے لگی ہوئی مٹی دیوبندیاں دیاں اکھاں دا سرما ہے جڑا تسی سید بنایا ہے۔ جتنے مسلی نے تواڈے سید، جتنے جناب رچ لڑان والے، کتے لڑان والے، تواڈے پیر، میرا پیر سی خدا دی قسم عبداللہ درخواستی، جدے سینے کے اندر اللہ نے قرآن نو بھی محفوظ فرمایا اور احادیث نبویہ نو بھی محفوظ فرمایا۔ مینو میرا پیر میرے سامنے بیٹھا ہے، اسی انج دے ولیاں نو مننے ہاں جنہاں نو ویکھ دے جاؤ تے رب یاد آندا جاوے، سیرت ویکھو تے محمد دی سیرت نظر آوے۔ تو انو او مبارک جنہاں دا لباس بھی پورا نہیں ہے، ہاتھ وچ کڑے، سوٹا پہ لگدا ہے، داڑھی مچھاں انج لگدا ہے کہ جویں او سنگھ تے کسے علاقے چو آیا ہے۔ خدا دی قسم کون ہے؟ اللہ دا ولی ہے۔ نام حضرت خواجہ غلام فرید ہے کبو رحمت اللہ علیہ۔ اج میں چکر لگا کے آیا، غلام فرید ولی تے ہوندا ہے جڑا دعوت دے رب دی توحید ول بلاوے، در در تو بچا کے ایک در تے لے آوے۔ او ولی ہوندا ہے جڑا در در تے جھکاوے، او شیطان تے ہو سکدا ہے، ولی نہیں ہو سکدا۔ جڑا تہجد قضا نہ کرے او ولی، تے انہاں دے ولیاں نے کدی نماز ہی نہیں پڑھی۔ او کہندے ساڈی ایتھے ہوندی نہیں، ساڈی مکے تے مدینے ہوندی ہے۔ کھاندے تھے نے تے نماز کہندے رہے اوتھے۔ حضرت خواجہ غلام فرید کبو رحمت اللہ علیہ اے اللہ دا ولی ہے۔ اذان ہو گئی، رب دا ولی ستا پہ آئے تے اپنے آپ نو مخاطب کر کے کہندے نے اٹھ ستیا فریدا تے جاگ سویرے تے جاڑو دے وچ مسیت تو ستا تے تیرا رب جاگدا تیری ڈاڈے نال پری۔ ایک تے ایک گل واضح ہو گئی، جڑا سو جائے نا وہ داتا نہیں ہوتا، جڑا سو جائے وہ مشکل کشا نہیں ہوتا۔ داتا کون؟ بولو بولو، علی دا داتا کون؟ علی حجویری دا داتا کون؟ معین الدین چشتی اجمیری دا داتا کون؟ سارے نبیاں دا داتا کون ہے؟ ہم منگتے ہیں تو داتا لا الہ، ہم منگتے ہیں وہ داتا لا الہ الا اللہ۔ آمیاں سارے نبیاں دی دعوت، سارے ولیاں دی دعوت، علی دی تعالی دعوت، حسین دی دعوت، میرے دوست میرے پیروں مرشد دی دعوت، میرے عقیدے دی دعوت، یہ جڑی نبیاں دی دعوت ہے۔ آدم تو لے کے آمنہ دے لال تک ہر آن والا نبی ایک کوئی پیغام لے کے آیا ہے کہ قولوا لا الہ الا اللہ۔ خدا دی قسم اے جملہ لا الہ، بولو بولو، شرک دے ایمانہ دے اندر زلزلہ طاری کر دیتا ہے۔ جدو پتا کہندا اللہ کی میں نہ کوئی نہیں، حاجت روا بگڑیاں بنان والا،
بیٹے تے بیٹیاں دین والا، عزتاں تے ذلتاں دین والا، لا الہ لا کوئی نہیں، کوئی نہیں، حاجت روا کوئی نہیں، مشکل کشا کوئی نہیں، بگڑیاں بنان والا کوئی نہیں۔ اسی گل نو حضرت پیر باہو کبو رحمت اللہ علیہ جان دے، پیر باہو نو رحمت اللہ سارے بولو جان دے ہو کہ نہیں؟ ولیاں نو جان دے ہو نا؟ حضرت ایسے گل نو کہندے نے کہ علی فی اللہ چمبے دی بوٹی تے مرشد من میرے بچ لائی او کیڑی بوٹی حضرت اپنگ والی بوٹی نہیں، او لا الہ دی بوٹی ہے، اور رب دی توحید دی بوٹی ہے، رب دے قرآن دی بوٹی ہے، ابو بکر دی صداقت دی بوٹی ہے، عمر دے عدل دی بوٹی ہے، عثمان دے حیا دی بوٹی ہے، علی دے شجاعت دی بوٹی ہے، معاویہ دے تدبر دی بوٹی ہے۔ جس من وچ لگ جاندی ہے نا، خدا دی قسم او من کنوں کہندے نے پنجابی چ دل نو، او پھر من انج دا بن جاندا ہے، ہاں ہاں، او پھر ٹردا زمین تے وے رب پیراں دا کھڑاک عرشاں تے مصطفیٰ نے سنا دیندا ہے۔ یا حی یا قیوم ہر نبی دا پیغام کہ لا الہ، اللہ فرماندے نے ایدے تے ایمان بنا لے، اپنا عقیدہ بنا، حاجت روا بھی اللہ، مشکل کشا بھی اللہ، بگڑیاں بنان والا بھی اللہ، عزتاں تے ذلتاں دا مالک بھی اللہ۔ جدو بندے دا اے عقیدہ بن جاندا ہے، جدو بندہ ہر قدم تے کہندا ہے کہ ہر دم اللہ اللہ کر، نور سے اپنا سینہ اللہ کہندے نے جدوں بندہ کہندا ہے آنا رب دے نال یاری لگا، اللہ ایتھے بھی عزت دے گا، اللہ اوتھے بھی عزت دے گا۔ عزتاں کدے اختیار دے وچ نے، ہاں، لیکن او بندہ کدی بھی صاحب عزت نہیں ہو سکتا جدے عقیدے دے اندر لا الہ دی آواز نہ ہووے اور او دے تے عمل نہ ہووے۔ عزت دی پہلی سیڑھی ہے رب نال لگاؤ لگانا، اور رب نال تعلق جوڑن والے ساڑے اقابر لگاندے لگاندے دنیا تے چلے گئے، اور اس نعرے دی خاطر جیل آئی تے برداشت کیتی، وطن چھڑنے پیا تے برداشت کیتا، صحابہ دی طرح لا الہ دے نعرے تو منہ نہیں موڑیا۔ یقیناً وہ لوگ ہی کامیاب نے جنہاں دے دلاں دے اندر رب نال محبت ہے، جڑا رب نو چھڑ دے وہ در در تے محتاجی کی زندگی گزارتا ہے۔ ہاذا من فضلی ربی لکھیا ہوندا نا بڑیاں بلڈنگاں بنا کے، اصل ہے ہاذا من فضلی وڈی، ربی نہیں۔ ہاذا من فضلی ربی، خدا دی قسم جھونپڑی دے اندر روے تے ہاذا من فضلی ربی۔ بلال دی طرح کھانا نہ ملے، لباس نہ ملے، ہاذا من فضلی ربی۔ عطا اللہ شاہ بخاری دی طرح جیل دیاں کوٹھڑیاں دے اندر چلے جاتے، ہاذا من فضلی۔ ہاں خدا دی قسم تسی جتنا بھی اللہ دا شکر ادا کرو کم میں کہ اللہ نے تہانوں انہاں علماء دے نال وابستہ کیتا ہے۔ اسی بات تے شکر ادا کرو کہ سانو اللہ نے رہبر ایسے عطا کیتے جنہاں دے سینے دے اندر قرآن محمد دا فرمان ہے۔ جاؤ اٹھاؤ دنیا دے قرآن مقدس دے اوراق پلٹ کے دیکھو، تفسیر لکھ دے نظر آن گے علماء دیوبند، حدیث دی شرح لکھ دے نظر آن گے علماء دیوبند،
جیل دیاں کوٹھڑیاں دے اندر قرآن پڑھدا نظر آئے گا تے دیوبندی دور دیاں گلاں کتاباں تے کدے کول ٹائم ہے لال مسجد کل دا واقعہ ہے ایتھے رب دی توحید نو آواز بلند کردا شہادت دا تغمہ پاندا نظر آندا ہے دیوبندی بنیاد یہ ہے کہ عقیدہ درست ہوئے رب دی توحید تے ہوئے تے اللہ کہندے نے پھر میں نو انعام دینا بدقسمتی یہ ہے کہ سانو ہر خبر تے یقین ہے رب دے قرآن تے یقین نہیں اللہ فرماتے نے آجا میرے سارے نبیاں دا مشترکہ اجلاس ہے سارے نبی ایک کوئی پیغام لے کے آئے نے کہ آجاؤ رب دے دروازے تے اللہ فرماتے نے جدے عقیدے دے اندر توحید ہوئی جدے عقیدے دے اندر میرے سامنے جھکنا ہویا میں اللہ اعلان پہ کرنا دنیا والے عزت چاہندے ہو تے نعرہ بنا لو ان الذین قالوا ربنا ربا تو ہی ساڈا ہے سارے کہندے تے ہے نا جی رب رب اللہ کہندے نے انج نہیں میں پھر پرکھنا ماں تو نعرہ لگایا پکا ہے میں جدو بندہ کہندا اللہ تو حاجت روا مشکل کوئی شاہ بگڑیاں بنانا والا ساڈے ڈبیاں بیڑیاں اتارن والا خدا دی قسم اللہ دا نبی ہے نام حضرت یونس علیہ السلام لوگ کہندے نے جی فلاں پیر یا وہاب الحق بیڑا تک تیرا تکے تے بیڑا وہاب الحق یہ تے انج لگدا حضرت جویں انہاں نے نا پیراں نو اپنا کنڈکٹر رکھیا ہویا ہے نبی ہے پیغمبر ہے کشتی پھنس گئی بمر دے اندر میرے دوستو جدو کشتی حج کو لے کھان لگ گئی تو یونس علیہ السلام کے نو پہ پکار دے لائق کون ہے علی پکارے تیرا بنو نبی پکارے تیرا بنو کرب و بلا دیاں وادیاں دے اندر حسین پکارے تیرا بنو نامیاں توجہ کرنا ابراہیم خلیل اللہ کول اولاد کوئی نہیں ابراہیم 90 سال دی عمر دے اندر پکارے تے کنو پکارے چھری تے تھلے اسماعیل پکارے تے کنو پکارے اگ دیاں گاریاں دے اندر ابراہیم رب نو پیا پکار جائے چھری تلے اسماعیل رب نو پکار دے پینے کہ یونس علیہ السلام انہاں انیر نگریاں دے اندر اپنے رب نو آوازاں پہ مار دینے اور پوری اللہ دی مخلوق نو پیغام پہ دن دینے یارو ہر جگہ ہر وقت مددگار کون ہے نبی نالو وڈا رب تو بعد اگر کسے دا مقام ہے تو نبی دا ہوندا ہے تو انہوں نے اپنی زندگی دے اندر جناب والا کشتی بمر دے اندر پھنس گئی تو یونس علیہ السلام آوازاں مار دے بینے اپنے رب نال رابطہ بنا دے بینے کہندے نے اللہ الہ الا انت سبحانک انت سبحانک انی کنت من الظالمین جو نبی انج پکار سکدا ہے تے اسی کیوں نہ پکاریے مصیبت دے اندر پھنس جاؤ تے کینوں پکارو خوشی دینے والا بھی اللہ اولاد دینے والا بھی اللہ یا حی یا قیوم اللہ کہتے ہیں میرے نال لگاؤ لگا یاری لگا میرے وال متوجہ ہو کہ اے اپنا عقیدہ بنا لا کہ جزا دینے والا سزا دینے والا جزا دینے والا سزا دینے والا وہ سارے دکھوں کی دوا دینے والا
80 سال اپنی گناہ دے اندر گزاری بیٹھا ہے. ایک بندہ 50 سال ہو گئے نے، 80 سال ہو گئے نے، یا سنم یا سنم یا سنم. اے جناب والا اونگ آ گئی، نیند آ گئی، یہ منہ چو نکل گیا یا سمت. اللہ کے دن لبیک یا عبدی. فرشتے کہندے نے اللہ انہیں جان بجھ کے تینوں نہیں پکاریا، غلطی دے نال تینوں آوازاں ماریاں نے. اللہ فرماتا نے فرشتے انی عالم ما لا تعلمون. اللہ کہتے ہیں جو میں جاننا تسی نہیں جان دے، مینوں بھی پتہ ہے. پکاریا تو ہے سنا مدد منگیے. جے 100 سال 80 سال صنم نو پکاردا رہا، اے دی داد رسی نہیں ہوئی. مینوں پکاریا ہے، میری رحمت نو گوایا نہیں ہے کہ میں نو خالی ہاتھ اپنے دربار تو بور دوا. ایسے گالوں کہندا ہے کوئی صدق دل سے معافی تو مانگے، وہ بخشش کے دریا بہا دینے والا. اللہ بندے نے آ جا میرے دروازے تے آ جا، تینوں گھاٹا پہ گیا ہے تد بھی مینوں پکار، تینوں منافع مل گیا ہے میرے نال رابطہ بنا. دیکھا ان الذین قالوا ربنا اللہ، میرا رب تو ہی ہے. پھر ہن یا اللہ صرف زبانی دعویٰ کیتا جائے؟ اللہ فرماتے نے نہیں، ثم استقاموا، ڈٹ جا. یا اللہ کیویں ڈٹاں؟ اللہ کہتے ہیں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ. میرے نبی نے 63 سال محنت فرما کے ایک جماعت تیار کی ہے جنہوں اصحاب پیغمبر کیا جاندہ ہے. اللہ کہتے ہیں انہاں ول ویکھ جویں اے ڈٹے نے، جویں بلال کولیاں تو ڈٹ گیا ہے ربنا اللہ دا نعرہ لگا کے، جویں خبیب تختہ دار تے جوم گیا ہے ربنا اللہ دا نعرہ لگا کے، جویں سمیہ دے جسم دے ٹکڑے کر دیتے گئے نے انہیں نعرہ لگایا ربنا اللہ. تو بھی انج ڈٹنا. پھر میرے دوستو اللہ نے سانو جس جماعت دے نال وابستہ کیتا ہے میرے اکابر نے بھی ڈٹ کے دکھایا ہے. ثم استقاموا، اللہ کے دنے صرف نعرہ نہیں لگانا بلکہ استقامت اختیار کر. اور پھر کس طرح دی؟ اللہ کے دنے وہ ایک جماعت ہے جنہاں نو تختہ دار تے لٹکا دیتا گیا، بلال نو زمین تے نہیں کولیاں تے لٹا دیتا گیا ہے، سینے تے پتھر رکھ دیتے گئے نے. ایک کوئی گل کہندا ہے کہ میرا رب خدا ہے، او مار دینے تے کہندا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. آگئے کوڑے لے کے، آگئے نیزے لے کے، برچیاں لے کے، انہاں نے مکے دیاں گلیاں دے اندر گھسیٹے آئے، انہاں نے جیل دیاں کوٹھڑیاں دے اندر سٹ دیتا ہے. تے کہندے نے بلال رب دا رابطہ چھڈ، سونے محمد دا ساتھ چھڈ دے. تے مینوں انج لگ رہا بلال جوں کے کہندے ہون گے سامنے سونے محمد دا گزر ہویا ہے، آمنہ دے لال گزرے نے. تے بلال سونے نبی ول ویکھ کے کہندے ہون گے کہ دل نبی دے نظارے کولو رجدا ہی نہیں. انج ڈٹنا اے نہیں کہ جدوں کم پوے ادوں ملتان جانی ہاں، کھیر آوے تے پیٹ وچ لے جانی.
جویں کولے آتے لیتے پہ کہندے چھڑ دے رب دا دامن، چھڑ دے مصطفیٰ دا فرمان، تے بلال جوم جوم کے کہندے نے کہ دل نبی دے نظارے کولا رج دائی نہیں، دل نبی دے نظارے کولا رج دائی نہیں، سونا اے ہو جیا جگ وچ لبدا ہی نہیں۔ سارے صحابہ نے جنیرہ نو مار پھری ہے، سمیہ دے جسم دے ٹکڑے کر دیتے گئے نے، میں کیوں سلام نہ کرا اس جماعت نو جنہاں نو دیدار مصطفیٰ بھی نصیب ہویا ہے، جنہاں نے اللہ دے نال لگاؤ لگایا ہے، کولے بھی انہاں دا کچھ بگاڑ نہیں سکے، انہاں دے جسم دے آخری خون دے قطرے وچوں ایوئی آواز آندی رہی کہ ساڈے نبی دا فرمان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دا فرمان ساڈے واسطے قرآن، سانو کسے اور دا بیان چنگا لگدا ہی نہیں، سانو کسے اور دا بیان چنگا لگدا ہی نہیں، سونا اے ہو جیا جگ وچ لبدا ہی نہیں، کیویں لبے جدا سونا، خدا دی قسم جڑا ٹرے تے قرآن بولے، جڑا بیٹھے تے قرآن بولے، جڑا معراج تے جاوے تے قرآن بولے، بدر وچ جاوے تے قرآن بولے، مکے وچ جاوے تے قرآن بولے، غار ہرا وچ جاوے تے قرآن بولے، غار سور وچ جاوے تے قرآن بولے، میاں قدم قدم پہ برکتیں، نفس نفس پہ رحمتیں، جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا، جہاں نظر نہیں پڑی وہیں ہر رات آج تک وہیں وہیں سحر ہوئی، جہاں جہاں گزر گیا۔ میرے دوستو عقیدہ بنا لو کہ نبی دی ہر قدم تے رب دے قرآن دیاں گواہیاں موجود نے، جتھے نبی گیا قرآن بولدا ہے، تے جے اللہ دے نبی خان پور آئے ہوندے تے قرآن بولو کئی کہندے نا جی ہر جگہ ہے، جتھے نبی گیا تائید قرآن کر دے، شادی کوت وچ نبی سے قرآن بولے، بدر وچ نبی سے قرآن کرے بھی بدرین انتم اذلہ، میرا نبی ارشاد سے جاوے سبحان الذی اسری بعبدی، ہاں ہاں میرا نبی جدر جدر جاندا ہے قرآن تائید کردا جاندا ہے۔ میرے دوست جے نبی لاہور آندے تے قرآن بولدا، جے نبی ملتان آندے تے قرآن سمجھ لو، جے قرآن نہیں بولیا تے نبی ایتھے آئے، نبی ایتھے آئے، دیوبندیوں مبارک ہووے، اللہ نے تہانوں عقیدہ او دتا ہے جڑا قرآن و سنت دے عین مطابق ہے، تہانوں رہبر رہنما دتے نے جنہاں نے جیل دیاں کوٹھڑیاں دے اندر بیٹھ کے بھی قرآن دی تفسیر لکھی ہے، حدیث دی شرح لکھی ہے، رب دی توحید دا پرچم بلند کیتا ہے۔ احمد علی لاہوری ہاں ہاں اسی سرزمین دا مرید، اتھوں ہی فائدہ حاصل کرنے والا، دین پور شریف تو عالم ہے کہ انگریز کہندا ہے کہ ملک بدر کر دواں گا، حضرت نے فرمایا قصور کی ہے، کہنے لگا تو قرآن پڑھنا ہے، رب دی توحید بیان کرنا ہے۔ پھر لاہور دی سرزمین تے آیا مرد قلندر، برف تے بلاکاں دے اندر لٹا دیتا گیا، کہندے نے بول احمد علی کی عقیدہ تو نظریہ ہے، احمد علی کہندا ہے ربنا اللہ۔ دیوبندیوں مبارک ہووے تہاڈا عقیدہ قرآن چو بھی ثابت ہے، صحابہ دے عمل تو بھی ثابت ہے۔ جویں بلال نے کولیاں دے لیٹ کے کیا سی نا ربنا اللہ،
جویں خبیب نے تختہ دار تے جھوم کے کیا رب اللہ، جویں حسین ابن علی نے کرب و بلا دیاں وادیاں وچ کیا رب اللہ، اسی طرح میرے اکابر نے مالٹا دی جیل وچ بھی کیا. بولو کی کیا؟ کراچی جناح ہال دے اندر انگریز دے سامنے سید حسین احمد مدنی نے کیا کیا. ہاں ہاں حضرت درخواست تھی اللہ دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے. انہوں نے بھی ہر جبر ہر ظلم دے سامنے ڈٹ کے صحابہ دی طرح اس پر سنو بلند کیتا، جھکے نہیں. ہر ظلم دے بدلے ایک ہی جواب سی ربنا اللہ. یا پنجابی جو سمجھ لو ہر گل دے کندے سن کہو سبحان اللہ. کہدا کی میں نے سبحان کہدا نہ ہے. بولو بولو میرے دوستو، جس طرح صحابہ نے دین دی سربلندی دی خاطر وطن قربان کیتا، الحمدللہ میرے اکابر نے وطن قربان کیتا. جس طرح صحابہ نے اپنی اولاد نو قربان کیتا، مولانا محمد علی جلندری قبر رحمت اللہ علیہ اچھی کیا دیو. میں نے پتا تسی آخری سامہ دیو، بڑا صبر کیتا ہے تسی، جتھے اننے مولوی برداشت کیتے نے کہا بھی کر لو کو سبحان اللہ. علی حضرت بیٹھے نے، انہوں نے موبائل پکڑے ہے بواری دا ہاں جی 10 علی ہور تساں برداشت کرنے نے کہو الحمدللہ. یہ بھی کرامت ہے حضرت دی، اننے مولوی برداشت کر دے ہو. حضرت دی موجودگی نہ ہوئے تو تسی بھی دوڑ جاؤ. اور انہاں دی موجودگی دی وجہ ہے میں منہ دے تے تعریف کرن دا قائل نہیں، لیکن خدا دی قسم خطبہ دا شرح صدر ہوندا ہے انہاں دی توجہ دی وجہ. اگر جلوہ فروز نہ ہون تے تسی بھی نا احمد علی مولانا محمد علی جلندری قبر رحمت اللہ علیہ. کسی نے کہا حضرت تہاڈا بیٹا دنیا تو رحلت کر گیا، یہ مرد کلندر ختم نبوت دی آواز بلند کرن واسطے نکلیا ہوئے ہے. تو بندیو ہر معاملے دے اندر اللہ نے تہانوں اول نمبر رکھے ہے. کہنے رکھے فتنہ ختم نبوت تے اٹھے کوئی ڈاکو ڈاکا مارے تے تحفظ کردہ نظر آندا ہے دیوبندی. فتنہ میرے دوستو غیر مقلدیت تے اٹھے تے دفاع کردہ نظر آندا ہے دیوبندی. فتنہ صحابہ دے خلاف اٹھے تو دفاع کردہ نظر آندا ہے. نظام شریعت دا معاملہ ہوئے تے اول نمبر اگلی سیٹ تے رب کینوں بٹھاندا ہے. بولو بولو عبداللہ درخواستی نظر آندا ہے، مفتی محمود نظر آندا ہے. تو میں کہہ رہے اساں جس طرح صحابہ نے دین دی خاطر اپنا مال جان وطن قربان کیتا، اسی طرح اج دے دور دے اندر علماء دیوبند نے کیتا. مولانا محمد علی جلندری کہندے نے بیٹا اللہ دے سپرد ملاقات ہوئے گی رب دے دربار دے اندر. مینوں تیرے نالوں زیادہ محبوب تے پیاری ہے نبی دی ختم نبوت دا مسئلہ. لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین. اس معیار تے اللہ نے علماء دیوبند نو پورا اتارے. قربان کیتیاں اپنی اولاد نو بھی قربان کیتا جس طرح صحابہ نے کیتا. پھر تسی شکر ادا کیا کرو کہ اللہ نے توانو اس جماعت نال وابستہ رکھے ہے. رب توانو اسی جماعت دی محبت دے اندر زندہ رکھے، ادھے تے موت آ جائے. آمین کہہ دیو. سیدنا بلال کو رضی اللہ تعالیٰ نو کولے انت لیٹ گانے، لیکن کہندے نے ربنا اللہ. میرے
اس میرے اکابر جیل دیاں کوٹھڑیاں دے اندر چلے گئے نے پیر حسین احمد مدنی جیل دیاں کوٹھڑیاں دے اندر سید محمود مولانا محمود الحسن دیوبندی جیل دیاں کوٹھڑیاں دے اندر بیٹھ کے رب دے قرآن دیاں تفسیراں پہ لکھ دے اللہ کہندے نے جرا کہندا ربنا اللہ تو میرا اللہ کہندے نے پھر میں آزمانا وا یا اللہ کہ میں آزمان دے ہو اللہ فرماتے نے والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات۔ اللہ استقامت نصیب فرمائے۔ نعرہ لگانا بڑا آسان ہے میرے دوستو، صحابہ دا ایمان اللہ نے ساڈے واسطے اس واسطے کہ کسوٹی بنایا ہے، ایک نمونہ بنایا ہے، ایک آئیڈیل بنایا ہے۔ اگر رب دی توحید نال پیار ہے تو صحابہ دی طرح کر، نبی دی نبوت ختم نبوت نال پیار ہے تے صحابہ دی طرح کر، قرآن نال پیار ہے تے صحابہ دی طرح کر، اعمال کرنے نے تے صحابہ دی طرح کر۔ اللہ کہتے ہیں میں نے اپنی رفا عزت کی قسم ہے اے صحابہ تو ہاڈے واسطے آسمان دے ستارے نہیں، انہاں دے پیچھے پیچھے ٹر دے آؤ تے میں رب جنت دے اندر جگہ عطا کر دواں گا۔ اور اللہ فرماتا نے آخری بات، اللہ فرماتے نے جڑا پھر ثم استقاموا ڈٹ جاندا اس گل تے اللہ نو ملدا کی ہے؟ اللہ فرماتے نے اونوں کی ملدا ہے جدو دنیا تو آن لگدا ہے نا، میں فرشتیاں نو کہنا بھی جاؤ چلے جاؤ استقبالیہ کمیٹی بن کے تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة۔ یارو یہ عام بندیاں واسطے خوشخبری ہے، جڑا استقامت نال اپنے عقیدے تے اپنے نظریے تے ڈٹ جائے او دے واسطے جنت دی کی ہے، بشارت جنت دی کی ہے۔ جنہاں نے ساری زندگی نبی دے پیچھے نمازاں پڑھیاں، جنہاں دے خوشی دے گواہ اللہ دے نبی، جنہاں دے نکاح خان اللہ دے نبی، جنہاں دا امام اللہ دے نبی، جنہاں دا پیر مصطفیٰ ہے، خدا دی قسم تے پھر ساڈا اے ایمان تے عقیدہ ہے اسی جنت دے منتظر ہیں اور جنت صحابہ دی منتظر ہے۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔